بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رندھاوا خاندان دی بچی نے کیا وکھرا ہک سی کمال لکھے۔ اللہ اکبر۔ رندھاوا خاندان دی بچی نے کیا وکھرا ہک سی کمال لکھے۔ صرف چوتری نہیں قرآن سارا کر حفظ سیاں بن مثال لکھے۔ خوشی دیئے ہنجوں نال لوکو اوندا بابا خوش تھی نحال لکھے۔ کاش اساں وی سی پڑھ گھندے اساں جو کیتے گڑدھال لکھے۔ گڈ لک اینڈ اللہ حافظ۔ السلام علیکم۔